تے شرع عشق دا ازل تو ویر ریائے ہوئی آج تائیں ختم لڑائی نہیں گل عشق شریعت دا منکر نہیں ویسے شرع دے نال بنائی نہیں تے ہویا حکم ہمیشہ کس گیا اے اکا شرع دی عشق بھوائی نہیں آکھے یار تے کنجری بن گیا اے اس یار تو نظر ہٹائی نہیں